السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج شبان المعظم دا آخری جمعۃ المبارک ہے، تو اس حوالے دے نال یعنی جمعۃ المبارک دے حوالے دے نال عرض کرنے اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ تو پچھلے جمعۃ المبارک میں یہ عرض کیتا سی کہ جمعہ دی نماز دیگر یعنی 5 نمازاں دی طرح یہ نماز بھی فرض عین ہے۔ تو ہر مسلمان مرد عاقل بالغ مقیم تے نماز جمعہ یہ فرض ہے۔ تو نماز جمعہ دی ادائیگی دے واسطے بندے نو پوری تیاری دے نال نماز جمعہ ادا کرن واسطے مسجد وچ حاضر ہونا چاہیدا ہے، اور اس دن سورہ جمعہ پڑھنا اور سورہ دخان اور سورہ کہف اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام دا فرمان ہے کہ جمعۃ المبارک دے دن جڑا بندہ یہ سورتاں پڑھدا ہے، اللہ تبارک و تعالیٰ اس نو قیامت دیاں ہولناکیاں تو محفوظ و مامون رکھے گا۔ اور سورہ جمعہ دے متعلق خصوصی جمعۃ المبارک والے دن اگر سورہ جمعہ نو اس گھر دے وچ تلاوت کیتی جاوے جس گھر دے وچ میاں بیوی دی آپس دے وچ نچاکی رہندی ہے، الفت نہیں ہے، تو سورہ جمعہ دی برکت دے نال اللہ تبارک و تعالی زوجین دے وچ محبت پیدا فرما دے گا۔ سورہ جمعہ خصوصاً جمعۃ المبارک والے دن اس دا خاص ایک وظیفہ ہے۔ اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔